کہ خدا فرمایا محبوبہ. ایک کلام میں صرف 2 شعر سنو، اس کے بعد 3-4 شعر جاوید نوری صاحب کا حکم ہے میاں صاحب نے سنا کے بس گل ختم کرنا تھا. خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے. خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے. عرش والے فرش والے دیوانے سارے امیران علی ہر کوئی کردائے دوستی ناصر پر غریبان آل محبوبہ غریبان آل محبوبہ یارانے سارے. تسی بھی کہہ دو خدا فرمایا محبوبہ زمانے سارے. محبت یاد آوے عرش والے فرش والے دیوانے سارے. علامہ جاوید اختر نوری صاحب کیونکہ بھائی نے انہوں نے حکم فرمایا عارفانہ کلام کھڑی دے بادشاہ دا کلام. سبحان اللہ. کچھ کو سبحان اللہ. حضرت میاں محمد بخش رومی کشمیر میرا تے ارادہ یہ سی کہ جڑا میں تو شعر سنانے وہ اللہ دا قرآن تے نبی دا فرمان سنا دیتا، لیکن اللہ دا حکم ہے تو 5 منٹ میں اپنی حاضری پیش کرنا. آؤ کھڑی دے بادشاہ دا کلام سنو. میاں محمد صاحب کی آنے آؤ فرما دینے اوے لوگو ایک گناہ میرا ماں پیو ویکھے، ایک گناہ میرا ماں پیو ویکھے تیرے دیس نکالا. ایک گناہ میرا ماں پیو ویکھے، ایک گناہ میرا ماں پیو ویکھے تیرے دیس نکالا. لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پاون والا. اے میاں صاحب فرماندے نے مکھن دودھ دے اندر ہوندا، مکھن دودھ دے اندر ہوندا نظر کسے نو نہ آوے. مکھن دودھ دے اندر ہوندا نظر کسے نو نہ آوے. اونو ہر شے نظری آوے تے جڑا اندر جھاتی پاوے. اللہ یا رسول اللہ یا علی. اے میاں صاحب فرماندے نے تار مرشد دا چھٹی نائی. تار مرشد دا چھٹی نائی نہیں تے ہو جاویں گا روگی. تار مرشد دا چھٹی نائی نہیں تے ہو جاویں گا روگی. اوے جیڑی بکری اجڑوں نکھڑی تے او بگیاڑا جوگی. یا رسول اللہ. میاں صاحب فرماندے نے چٹی چادر ببلا والی، چٹی چادر ببلا والی داغ نہ لاوی جڑیاں. چٹی چادر ببلا والی، چٹی چادر ببلا والی داغ نہ لاوی جڑیاں.
آخری دو اشار محبت نل کے دے سبحان اللہ میاں صاحب فرماندے نے جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں سبحان اللہ جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں آج سانو فخر ہے اساں ملک دے کونے کونے تے جا کے ایک گل کرتے ہیں لوگ جدو سوال کرتے ہیں تے اسی آندے ہیں اساں پیر سید زبیر شاہ صاحب دے علاقے جو آئے ہیں میں کلر کار ہوں گرام میں نہ کٹاریاں میں جب دوری صاحب کل فون کیتا تے نہ کیا لالا آمیں صحیح میں کہ لالا تم بھی تریڑ تو میں بھی تریڑ ہوں تے کوئی بات قوم نہیں ملا جو نہیں اس بات تے میں کہ انشاءاللہ میری زندگی رہی تے میں ضرور حاضر ہوں سا تو میں آیا پیر سید زبیر شاہ صاحب نے نظار تے حاضری دیتی سینے میں ٹھنڈ پہ گئی میں پیر صاحب دے جنازے میں بھی شریک صاحب پتا کھڑکاں ہاتھ لگے ہوئے یہی سیزن ہے پیر سید زبیر شاہ صاحب نے جدوں وصال ہویا تو سن جنازے میں بھی شریک ہیں آج یقین جانو قبر تے گئے ہیں سینے میں ٹھنڈ پہ گئی ہے کیونکہ ساری زندگی انہوں نے اللہ دا قرآن دے نبی دا فرمان پڑھایا سبحان اللہ اور ڈنکے دی چوٹ تے زبیر شاہ صاحب جیسا عالم جزا ہوں نظر کوئی نہیں آنا یقین جانو جتھے بھی کوئی مسئلہ ہونا ہے شاہ صاحب اڑ بندے جتھے قدم رکھنے ہیں وہ انہوں نے قدم پڑھنا ہر ماؤں نے لال میں کام نہیں میں قدر کار ہونا تے قدر کار ضلع چکوال میں چاہنا میں قدر کار آنا بھی دسنا میں ناوہ چکوال آلو تسی بڑے خوش نصیب ہو تساں تے بڑے رنگ چاڑے پیر سید زبیر شاہ اے نال کٹاریاں میرا گرام ہے ابائی گرام میرا بھی کٹاریاں میں قدر کار ہونا اے جڑا میں میاں صاحب دا شعر پڑھن لگا ایک بالکل پیر سید زبیر شاہ صاحب رحمت اللہ علیہ آج تساں فخر نہ لے گا آپ سکنے ہو کیسا زبیر شاہ اور آنے گرائی ہوں تے میاں صاحب فرماندے نے جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں کدی نہ چھڑنے اچھایا جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں کدی نہ چھڑنے اچھایا اوئی گڈیاں چنگیاں اڈیاں تے جڑیاں سایہ پہ اڈایا اوئی گڈیاں چنگیاں اڈیاں اوئی گڈیاں جڑیاں گڈیاں آج کوئی کولڑے دے تاجدار دا مرید بیٹھے کوئی پیر سید زبیر شاہ صاحب دا شاگرد بیٹھا ہے حضور شیخ الحدیث پیر سید زبیر شاہ صاحب رحمت اللہ علیہ دا مرید بیٹھا ہے انہاں کولا پچھو تے یہی گلا کرنگے جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں کدی نہ چھڑنے اچھایا اوئی گڈیاں چنگیاں اڈیاں تے جڑیاں سایہ پہ اڈایا اللہ رسول اللہ یا علی حضرت تاجدار کھڑی میاں محمد بھائی رومی کشمیر رحمت اللہ علیہ